معافی مانگ لے اللہ دے محبوب نے فرمایا ہے کل قیامت نو اونوں وی جنت دے وچ اللہ پاک کوٹھی الاٹ کرنگے نا او دی وی نیکی ضائع نہیں کریں گے اللہ نبی اللہ اکبر اللہ فرماتے نے جنت دے کناریاں دے اوتے اور جتھے دل جاندا ہے کوٹھیاں دیکھ لو اور میرے مصطفیٰ نو جدوں اللہ رب العزت نے فتح مکہ کروایا ہے نا اللہ اکبر اللہ اے کعبۃ اللہ دے دروازے دے اوتے کھڑے نے اور سامنے مکے دے چودھری کھڑے نے اور سامنے مکے دے سردار کھڑے نے آپ فرماندے نے اے مکے والےو اے تانوں پتہ ہے تواڈے نال میں کی سلوک کرنا ہے اللہ اکبر میرے دے گیت کو رکھ لیو کہندے نے کالو تاللہ لقد اثرک اللہ علینا فإن کنا لخاطئین سانو اللہ دے نبی جی امید ہے اللہ دے محبوب سانو تواڈے تے امید ہے آپ تسی سانو معاف فرما دو گے میرے نبی فرماندے نے قال لا تصریب علیکم اليوم اور جاؤ میں تانوں معاف کر دیتا ہے اور جویں یوسف علیہ السلام نے اپنے بھائیاں نوں معاف کر دیتا سی تے تانوں میں بھی معاف فرما دیتا ہے اللہ اکبر اللہ اور نہ دے رب اور تو ہی جہانی اتے دکھ عذاب اے تسانوں پاویں ساتھی ود زیادہ اے ملنا عذاب سانوں اے یوسف علیہ السلام دعاواں کر رہے نے اللہ اکبر اللہ اے پائیاں نو دعاواں دے رہے نے نالے مل رہے نے نالے رو رہے نے اور کہنے کہ نہ دے رب اور تو ہی جہانی ویرو تے دکھ عذاب تسانو پاویں اسی تھی اور پاویں اس تھی ود زیادہ اور ملے عذاب اسانو اور وک دے عاجز کر دے اور دیس بدسی اور جان دے اور فی مان اللہ رب حوالے اے ملے نے زندگیاں دے اور کہندے نے پیرو بلاو اللہ دی سپرد اور پتہ نہیں دوبارہ زندگی دے وچ اے ملاقاتاں ہونیاں کہ نہ ہونا اللہ اکبر اللہ میرے بھائیو دیکھو اور بھائیاں نے ظلم کرن دے وچ اخیر کر دتی ہے اور میرے یوسف نے جناب انہاں نوں معاف کرن دے وچ اخیر کر دتی ہے اللہ اکبر اللہ او زیادتیاں کردے رہے میرے نبی یوسف انہاں نوں معافیاں دیندے اللہ اکبر اللہ اللہ دے محبوب پیغمبر دے فرمان اے ساڈے واسطے نمونہ نے اے نبیاں دے فرمان اے ساڈے واسطے نمونہ نے نا اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر دے فرمان اے عمل کرنے واسطے نے اے سن کے نہیں ادھروں سن کے اور دوسرے کنوں کٹ جو کوئی فائدہ نہیں گل عمل دے نال بنے گی اللہ اکبر اللہ اے رات پہ گئی ہے اے یوسف علیہ السلام جا رہے نے اور زندگی نے انہاں دی اماں دی قبر آ گئی ہے اے میرے یوسف علیہ السلام نو اپنی ماں یاد آ گئی ہے نا مشکات دے اندر لکھیا ہے اور میرے نبی نے فرمایا ہے اور جڑا انسان ہر جمعے والے دن اپنے والدین دی قبر دے اوتے جاندا ہے اللہ دے دربار دے وچ او والدین دا فرما بردار لکھیا جاندا ہے اللہ پاک نو معاف بھی فرما دیندے نے اور میرے بھائیو میرے مصطفیٰ دا گزر اپنی ماں دی قبر دے اوتے ہویا ہے اے ماں دیاں محبتاں اے ماں دا پیار میرے نبی نو یاد آ گیا ہے